اج تانوں اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی دا تذکرہ سنانا ہے جندہ انبیاء دے بعد مقام امت دے وچوں تے اوندا افضل مقام ہے، فضیلت ہے تو جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لو۔ سبحان اللہ، اللہ دے قرآن نے بھی یہ بات دسی ہے نا، فرمایا اللہ ذو الجلال والے کرام دے قرآن نے اللہ پاک دے قرآن دیاں بڑیاں پیاریاں باتاں، فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آمنوا، اللہ دا قرآن کہندا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ، او لوگ جڑے ایمان لے آئے، ایمان لے آن تو بعد وہاجروا انہاں ہجرت کی تھی، ہجرت ابو بکر صدیق نے بھی کی تھی، فرمایا وجاہدوا تے جہاد کیتا، نبی پاک دے جنہ صحابہ جہاد کیتا ہے انہاں صحابہ دے اندر نام ابو بکر صدیق دا بھی ہے، فرمایا فی سبیل اللہ دے رستے اندر فی سبیل اللہ کام کیتے، انہاں دے اندر نام جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا بھی ہے، فرمایا بی اموالہم تے اپنا مال جن اللہ دے رستے اندر قربان کیتا، میرے ویرو انہاں دے اندر نام جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا نام بھی ہے، فرمایا اعظم درجۃ عند اللہ، پھر اللہ پاک نے بعد نو بعض تے درجے عطا فرما دیتے نے، اللہ پاک نے بعض صحابہ نو بعض تے بلندیاں تے شاناں تے عظمتاں عطا فرما دیتیاں نے، وَأُولَئِكَ هُمُ الفائزون، فرمایا اوہی لوگ نے جرے کامیاب ہونے والے، جرے کامیابیاں حاصل کرنے والے، اوہی لوگ نے جنہاں نے دنیا دی زندگی اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول جنت دے ٹکٹ حاصل کر لینے، حالے تے میں پہلے دی بات کراں نبی پاک دنیا تے تشریف نہیں لے آئے، میں صدقے جاواں چاہن والیاں دلاں دے اندر نبی پاک دی پہلے تو محبت کیویں پیدا ہو رہی ہے، بیت اللہ دے قریب ایک دن حضرت زید تشریف فرمانے، انہاں دے کول جناب سیدنا ابو بکر بھی تشریف فرمانے، آپس اندر بیٹھے تے گلاں باتاں پہ کر دینے، انہاں دے کول امیہ بھی آ گیا، آ کے آندا زید سنا پھر تیری صبح کیسی ہوئی ہے، حضرت زید فرماندے نے بھلائی تے ہوئی ہے، خیر تے ہوئی ہے، امیہ بولیا تے آندا زید دس پھر بھلائی نو پا لیا ہی کہ نہیں، حضرت زید فرماندے نہیں نہیں بھلائی نو تے نہیں پایا، تے امیہ بولیا تے آندا حقیقی دین کوئی ہے، باقی ادیان جڑے نے انہاں تے حقیقی دین غالب آ جائے دا، باقی دین جڑا ود جائے دا، جڑے باقی ادیان قیامت دا دن ہوئے دا انہاں دا کوڑی بھی اللہ دے ہاں مول نہیں پوے دا۔ اگلی گل امیہ آندا ہے او زید اے تے دس سیدا جڑا نبی آن والا ہے او تواڈے وچوں آئے دا یا ساڈے وچوں آئے دا؟ حضرت زید خاموش نے کسی گل دا جواب نہیں دیتا، حضرت ابو بکر کولی تشریف فرمانے اٹھ پہ کولوں تے آندے میں پہلی دفعہ یہ بات سنیے کسے پیغمبر دے آن دیاں باتاں ہو رہیاں نے،
کوئی پیغمبر مبعوث ہونے والا دنیا اندر جلوہ فروز ہونے والے نے. حضرت ابو بکر اٹھ کے کھڑے ہو گئے نے, ورقہ بن نوفل کو چلے گئے, جا کے آندے نے حضرت میں کسی پیغمبر دے آن دی خبر سنیے, کوئی تواڈے علم اندر ہے تے بات سونا. اے ورقہ بن نوفل دے بھتیجے لگ دے نے, اے بولے ورقہ بن نوفل آندے نے ابو بکر میرے بھتیجے میں اپنے علم دے مطابق تینوں دساں, اساں لوگ علم رکھن والے, اساں لوگ علم دا مطالعہ کرن والے. اے او ورقہ بن نوفل ہر وقت آسمان دی طرف نظراں اٹھا اٹھا کے دیکھدا تے لوگاں نوں باتاں دسدا سی, بڑا اندے کول علم ہے. اللہ نے علم دے نال اینوں سرفراز فرما دیتا ہے, اینے زبان نوں حرکت دتی تے آندے نے ابو بکر ایک پیغمبر آن والا ہے, مکے اندی سرزمین تے پیدا ہونے والا ہے. ابو بکر صدیق نے بات سنی نا, آندے حضرت کوئی اس پیغمبر دے آن دی اور بھی بات دس دیو نا. ورقہ بن نوفل بولے تے فرماندے نے ابو بکر او جڑا پیغمبر آئے دا اپنی مرضی نال نہیں بولے دا, او پیغمبر جدوں بھی بولے دا اللہ دی حکم تے آرڈر نال بولے دا. تاں تے قرآن کہندا فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. او پیغمبر جدوں بھی بولدا ہے اپنی مرضی نال نہیں اللہ دے حکم نال بولے دا. نوندی اکو ہی اکیلڑی جان سی, سچی گل تے میٹھی زبان سی, اوندا دشمن سارا جہان سی, تائیوں سارے جہان تے چھا گیا. نبی کا دشمن تھا جب زمانہ, نبی کا دشمن تھا جب زمانہ, قدموں میں تھا ایک دیوانہ. وہ کون تھا کوئی بتائے مجھے, وہ ناموں میں اول, وہ دین میں اول, وہ اسلام لانے میں اول, وہ کلمے میں اول, مال لوٹانے میں اول, ہجرت کرنے میں اول, جہاد میں اول, اسلام مار کھانے میں اول, امامت میں اول, خطابت میں اول, اطاعت میں اول, جنت میں اول. وہ اٹھائے صدمے جس نے, اٹھائے صدمے جس نے اپنے سر پر ہے نام اس کا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. ورقہ بن نوفل آندے نے ابو بکر تیرا پیغمبر آئے دا او کسے تے ظلم تے زیادتی بھی نہیں کرے دا, کسے ظالم بندے نال مل کے اوندے قافلے نال مل کے بھی نہیں چلے دا, نہ تے کسے ظالم بندے دا ساتھ دے دا, او مظلوم بندے دی قدم قدم تے حمایت کرے دا, مظلوم بندے دی قدم قدم تے مدد کرے دا. ابو بکر صدیق نے باتاں سن لیاں نا, آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے کے آ گئے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا, دارا اسلام اندر داخل ہو گئے نے. ایک وقت تو بھی آیا نا, تجارت واسطے چلے گئے ابو بکر صدیق, ملک شام اندر گئے
نے تے ستے پینے تے خواب آ گئے. اے صبح اٹھے نا اپنی خواب جا کے رہبر دے سامنے پیش کر دیتی ہے. اے ساری گل سناندے نے. اے رہبر بولیا دھیان دے ابو بکر یار تے دس سیدا تو آیا کتھوں ہے؟ ابو بکر فرماندے نے میں مکے دی سرزمین تو آیا ہاں. اے سوال کردا ہے. اے رہبر بولیا دھیان دے ابو بکر یار تے دس سیدا کس معاملے اندر آیا ہے؟ ابو بکر فرماندے میں تجارت دے معاملے اندر آیا. اگلا سوال رہبر نے کیتا کہ اس قبیلے دے نال تعلق رکھنا ہے. ابو بکر فرماندے میرا تعلق قریش قبیلے دے نال ہے. رہبر بولیا تیندا ابو بکر پھر خوش ہو جا میں تینوں خوشخبری دے رہا ہاں. عرب دے اندر پیغمبر جرانا سینا اس پیغمبر دے آن دی خبراں پہنچ چکیاں نے. او پیغمبر دنیا اندر آ گیا ہے. اگلی بات رہبر نے دسی تے خوشخبری دیتی ہے. فرماندا ابو بکر او جڑا پیغمبر اسلام دا دعویٰ کرنے والا ہے تو ہوندا پہلا وزیر ہویندا. تو اندہ پہلا وزیر تو ہوئندہ. نال رہبر بولیا تیاندہ ابو بکر دوسری بات بھی سن لے. او پیغمبر دنیا تو جائے دا اس پیغمبر دے جانے دے بعد اندہ پہلا خلیفہ منتخب ہوئندہ تے تو ہوئندہ. مسلمانہ دا خلیفہ بنے دا خلافت نو سر انجام والا تو ہوئندہ. اللہ پاک نے اتنے آزاد ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عطا کر دیتے نے. اور میرے بیرو آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف دے. میرے پیغمبر تشریف لے کے آئے نا جس ویلے مکہ دی سرزمین تے پیدا ہوئے نا لوگاں ویکھیا ایڈا سونا بچہ دنیا تے آ گیا ہے. اج دا نات اج تک اساں ویکھیا ہے. عرش والا رب آندا تسی ویندے کیویں میں قیامت تک انج دا دوبارہ دوسرا پیدا کیتا ہی کوئی نہیں دا. اللہ پاک نے اپنے سونے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ایڈا سونا بنا دیتا. میرے نبی زندگی گزار رہے نے لوگوں نے اسلام دی دعوت دے رہے نے. 40 سال دی عمر اللہ پاک نے نبوت عطا فرما دیتیاں. آپ نے جیرے سندے بڑیاں تعریفاں کرنے والے بغانے جیرے سندے بڑیاں تعریفاں کرنے والے او یارو جدوں ایک اللہ دی دعوت دیتے جائے اپنے بھی مخالف ہو جاندے نے. حق تے سچ تے چلنا اس دور اندر بڑا مشکل سی اج بھی بڑا مشکل ہے. حق کہیے تے ڈر لگدا ہے تے جھوٹ بیلیے تے بڑے نال رل جاندے نے. حق دے نال رلن والا حق تے چلن والے دا ساتھ دین والا ہے تے ایک عرش والے رب دی ذات ہے. آمینہ دے لال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے قریب تشریف فرمانے. میرے نبی نے نماز دے دیتی ہے. اللہ دے سونے نبی سجدے اندر گئے نا اور جس ویلے سجدے اندر گئے ابو جہل دے بیٹے نے ویکھیا آندا فلانے علاقے در اج ہونٹ ذبح ہویا ہے جاؤ دی اوجری لے کے آؤ نا. اون دی اوجری لے آندی گئی. ایک کافر دے متعلق آندا اللہ دے پیغمبر بیت اللہ دے قریب تشریف فرمانے انہاں گلے دے اندر کپڑا پا کے وڑ چڑھانے شروع کر دیتے نے. جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو پتا چلیا نا دوڑ دے ہویا ہے آگے کافر نو تکا دیتا پرے گر گیا ہے. نال فرماندے نے آتا قتلون رجلا ان یقول ربی اللہ او لوگو تسی اس واسے اس پیغمبر نو مار دیو. ایک اللہ دی طرف توانو بلاندا پیا ہے ایک اللہ دی طرف توانو دعوت دے رہا ہے. انہاں بد نصیباں تے ظالماں نے اللہ دی پیغمبر نو چھڈیا تے ابو بکر رضی اللہ تعالی عنہ نو پکڑ لیا مارنا شروع کر دیتا. انہاں ماریا بے ہوش ہو گئے نے. آپ نو بے ہوشی دی حالت اندر اٹھا لیا گیا.
آپ دے گھر اندر پہنچایا گیا ہے. جس ویلے ہوش اندر آئے نا ماں سرانے بیٹھی ہے آندی بیٹا اٹھ کچھ کھا لے تے پی لے. اور رشتے دار بیمار ترسی کرنے واسطے آئے نے. جناب ابو بکر صدیق نو شایا آپ فرماندے نے امی جانے دسو نا میرے یار محمد دا کی حال ہے صلی اللہ علیہ وسلم. ماں دی پترا اون دی خاطر تینو ماراں پیاں نے. اج تیرا یار دنیا تے کلمہ پڑھن والا کسے نوجوان یار دی خاطر کسے حق کہن والے دی خاطر ڈٹ کے دشمن دا مقابلہ کرے کافر دا مطالبہ کرے اور باطل دے آگے سامنے ڈٹ کے کھڑا ہو جائے. اج تے اسی ٹائم حق والے چپ کر جاندے نے اور سچی گل کیتی نا اسی ویلے پکڑ ہو جائے دے اسی ٹائم بند کر دیتا جائے دا. اج چند دن دی بات ہے میں نام تے نہیں دسدا. ایتھوں دا ایک نوجوان تے جمعہ پڑھاندا پیا اج تے تواڈے ننکانے دی بات ہے اونوں جمعے دی وجہ کر کے گرفتار کر لیا گیا ہے. نا ملک دا اسلامی ہوئے اسلامی ملک اندر اللہ دا قرآن با آواز بلند نہ سنایا جائے با آواز بلند اللہ دے پیغمبر دا فرمان نہ سنایا جائے با آواز بلند صدیق دی صداقت نو بیان نہ کیتا جائے فاروق دی عدالت نو بیان نہ کیتا جائے عثمان دے حیا نو بیان نہ کیتا جائے علی دی جرأت شجاع نو بیان نہ کیتا جائے عائشہ دے حیا نو بیان نہ کیتا جائے تے کی بیان کرنا چاہیے. آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی نو سائنا آندا امی جی تے دسو میرے یار دا کی حال ہے. ماں بولی تھی آندی بیٹا کچھ کھا لے کچھ پی لے. آندا امی جی اونی دیر تک کچھ نہیں کھانا اونی دیر تک کچھ نہیں پینا جنی دیر تک اللہ دے سونے پیغمبر نال ملاقات نہ ہو جان. رشتے دار کار اندر آئے انہاں گلاں سنیاں تے غصے نال گھروں ہی باہر چلے گئے نے. اے ابو بکر اس پیغمبر دا بن کے رہ گیا ہے. او یارو کلمہ پڑھیے تے ماراں کھانیاں پیندیاں نے کلمہ پڑھیے صدمے برداشت کرنے پیندے نے. کلمہ سیدھے کلمے دا میں نے یہ سمجھے ہے بس مسلمان بس نمازاں بھی گئیاں صدقے بھی گئے خیر خائی بھی گئی صلہ رحمی بھی گئی بڑے دادے بھی گیا چھوٹے دی شفقت بھی گئی سب کچھ گیا بس کلمہ پڑھ لے مسلمان اسی جنت دی فرنٹ سیٹ. آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی آندا امی جی میں اپنے یار نال ملاقات کرنا چاہنا. نبی پاک علیہ السلام دے کو لے جایا گیا. میرے پیغمبر دار ارقم اندر تشریف فرما نے جناب صدیق نو دیسیا تے اس کے کھڑے ہو گئے نے. صدیق نو سینے نال لا لیا. آپ فرماندے نے یار تینو میری خاطر مار پئیے. صدیق بولیا تے آندا سونیا ماراں وی پین تے برداشت نے سونے تے دین دی خاطر پئیاں نے. دنیا اندر تے زندگی گزر جانی ہے ہمیشہ دی زندگی دی تیاری تکلیفاں ادمائش اندر رہ کے گزار لاندے. ایتھے ادمائشاں تے گزارنا امتحاناں تے گزار لین تکلیفاں تے گزار لئیے اللہ دے نبی جی بھکھیاں رہ کے گزار لئیے. اے تیار دی زندگی ہے ہمیشہ دی زندگی دی ایتھے تیاری کرنی ہے. میں صدقے جاواں او میرے ویرو تانوں پھر صحیح مسلم دی حدیث سنا دیواں. جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے ایک دفعہ سی اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مجلس اندر تشریف فرما اور سارے صحابہ تشریف فرما نے. میں پھر انج کہہ دیاں اصحاب نبی دے پیارے نے جنہ دین تو تند منوارے نے. انہاں صحابہ دی کیا کہنے اصحاب محمد
عہد دے کے آقا نے اور تے نبی پاک دے صحابہ سمجھنا مال جان سب کچھ قربان کرنے والے. ایک دن سونے نبی نے بھی امتحان لے لیا. آپ فرماندے نے میرے صحابہ دی جماعت اے دسو نا تواڈے وچ اج روزہ کنے رکھیا اے؟ سارے صحابہ خاموش نے, کوئی صحابی نہیں بولیا. جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بولے. آپ فرماندے نے اللہ دے پیارے نبی جی میں روزہ رکھیا اے. آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا. آپ نے دوسرا سوال کیتا. آپ فرماندے نے میرے صحابہ اے دسو نا تواڈے ساریاں دے وچوں اج کہڑے صحابی نے کسے مسلمان دی نماز جنازہ پڑھی ہے؟ سارے صحابہ خاموش نے. ابو بکر صدیق نے ہاتھ اٹھا لیا. اللہ دے پیارے نبی جی میں پڑھ کے آیا بیٹھا. آمینہ دے لال جگاں دے پی رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اگلا سوال کیتا. آپ فرماندے نے میرے صحابہ اے دسو نا تواڈے وچوں کنے اج کسے مسکین نو کھانا کھلایا ہے؟ سارے صحابہ خاموش نے. جناب صدیق اکبر نے ہاتھ اٹھا لیا. اللہ دے پیارے نبی جی میں کھانا کھلا کے آیا بیٹھا. آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اگلی بات کہتے. آپ فرماندے نے میرے صحابہ اے دسو نا اج تواڈے وچوں کنے کسے دی بیمار پرسی کیتی ہوئی؟ سارے صحابہ خاموش نے. جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے ہاتھ اٹھا لیا. آپ فرماندے نے اللہ دے پیارے نبی جی میں بیمار پرسی کر کے آیا بیٹھا. میرے پیغمبر نے نیک سیدہ صحابہ اندر خوشخبریاں سنا دیتیاں. نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابہ جن دے اندر اے ساری خوبیاں رکھیاں جان, اے سارے اوصاف رکھے جان, او بندہ جنت اندر داخل کر دیتا جائے دا. داخل الجنہ اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا فرما دے دا. اصحاب محمد حق کے ولی, اصحاب محمد حق کے ولی, ابو بکر عمر عثمان علی. اصحاب محمد حق کے ولی, ابو بکر عمر عثمان علی. یاران نبی میں سب سے جلی, یاران نبی میں سب سے جلی, ابو بکر عمر عثمان علی. اللہ پاک نے نبی پاک دے سارے صحابہ دے وچوں زیادہ عظمتاں تے شاناں عطا کیتیاں تے او جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے. اللہ دا قرآن کہندا ہے فرمایا ثانی اثنین ذہما فی الغار. اللہ دے پیغمبر جدوں مکہ چھڑ کے جا رہے, مکے دی بات آ گئی سبحان اللہ. میرے پیغمبر مکے والیاں تو تنگ ہو گیا نے, مکہ چھڑ کے جا رہے, ہجرت کرن لگے. دوپہر دا وقت ہے. ابو بکر صدیق دے کول چلے گئے, جا کے فرماندے نے پیارے صدیق اللہ پاک نے ہجرت دی اجازتاں دے دتیاں نے, اللہ پاک نے ہجرت دے آرڈر جاری کر دیتے نے. اے پیارے صدیق میرا تو ساتھی بن جا, تیاریاں کر لے, تیاریاں کر لے, جلدی تیار ہو جا, آج رات نو آپاں نکل پینا ہے. دوپہر دے ٹائم خبراں دتیاں اجرے بھی 2-3 گھنٹے نے تیاری کر لے سونیا. نا صدیق فرماندے سونیا میں حاضر, میں تواڈے نال کر چھڈن واسطے تیار, میں اپنی اولاد بیوی بچیاں نو تجارت نو چھڈن واسطے تیار. چلو سونیا میرے پیغمبر دے نال صدیق جا رہا ہے. رات دا وقت ہویا, کافر پیچھے جا رہے
رہے نے میرے پیغمبر نے ایک غار دے اندر جا کے پڑاؤ ڈالیا میں صدقے جاواں اس غار دے اندر پہلے صدیق داخل ہوئے نے اس غار اندر بڑیاں کھڈاں نے بڑے سراخ نے پیارے صدیق نے اپنا ایک کپڑا جسم تو اتار لیا چادر پھاڑ پھاڑ کے سارے دے سارے سوراخ بند کر دیتے نے سارے سوراخ بند کر دیتے نے ایک سوراخ باقی رہ گیا ہے ایک بات کتے لکھی میرا خیال ہے میں پچھلے سال بیان کی تھی اون یاد آئی وہ جڑا سوراخ خالی رہ گیا سی نا ایک سپ سی کالے رنگ دا اے اوتھے بیٹھا سی تے کئی سالاں تو انتظار کر رہا سی کئی سالاں تو اوتھے بیٹھ کے انتظار کی کر رہا صدیق نو دسن واسطے جویں لوگ اج دسدے نے کالے چہرے تے کالے لباس پا کے صدیق نو دس رہے نے صدیق دی بے حرمتی کیتی جا رہی عمر دی بے حرمتی کیتی جا رہی یاد رکھو ویرو جنوں عرش والا رب عزت دے دنیا ساری مل جائے ان دی عزت اندر ایک ذرہ برابر بھی فرق نہیں آ سکتا صدیق نو عزت عظمت تے شان دین والی ذات عرش والے رب دی ذات تے دفاع کرنے والی بھی ذات عرش والے رب دی ہے میں صدقے جاواں اللہ نے دفاع پتہ کیویں کیتا ہے میں تانوں دسدا سارے سوراخ صدیق نے بند کر دیتے ایک سوراخ باقی رہ گیا صدیق نے اپنے پیر دی ایڑی رکھ دیتی ہے اللہ دے پیارے نبی جی اندر داخل ہو جاؤ سونے نبی اندر داخل ہو گئے میں صدقے جاواں میرا صدیق دعاواں کردا سی تین دعاواں کردے سی تین آندے عرش والے اللہ میرے دل دی خواہش ہے مال میرا ہوئے تے خرچوں کرنے والا تیرا پیغمبر محمد ہوئے صلی اللہ علیہ وسلم تے اللہ نے گل پوری کرتی پتہ کی دو جو جنگ تابوک آئی نا میرے پیغمبر ممبر تے جلوہ فرود نے آپ فرماندے میرے صحابہ لیاؤ نا اپنا مال جمع کرواؤ صحابہ اپنی استطاعت تے طاقت دے مطابق مال جمع کروا رہے نے حضرت عمر نے ادھا مال لیندا جدوں اٹھ کے گئے نا نبی پاک نو دل اندر سوچ دے جا رہے نے دل اندر خواہش ہے اج میں ابو بکر صدیق نالوں زیادہ مال پیش کر دیا دا ابو بکر نالوں اگے نکل جاوا دا دعا کرو آج جنہیں بیٹھے اللہ جنہاں نو مال عطا کیتا اللہ انج دا دل بھی عطا فرمائے اللہ جنہاں نو نہیں عطا کیتا اللہ انہاں نو بھی عطا فرمائے تے پھر اللہ انج دا سخی بھی بنائے جویں دی سخاوت حضرت عمر دل اندر لے کے جا رہے نے کر گئے تے ادھا سامان لیا کے میرے پیغمبر دی خدمت اندر پیش کر دیتا پیارے صدیق دیاں واریاں ہیاں سارا کردہ سامان لے اندا لیا کے مصطفیٰ دی خدمت اندر پیش کر دیتا میرے نبی رہ نہیں سکے سونے نبی فرمان دے نے اے پیارے ابو بکر سارا ہی مالی جی اللہ دے رسول سارا لے اندا فرمایا سونیا اے تے 10 سیدہ کر کے چھڑ کے آیا جناب صدیق فرما دے اللہ دے پیارے نبی جی اللہ اور اس دے رسول دی محبت چھڑ کے آیا ہاں یار ایک نا محبت دی گل تانوں دساں میں ایتھے اعلان کر دیواں مسجد دی یہ چیز کوئی بننا لی تے کیڑا بندہ جڑا سارے پیسے ایتھے دے دے مسجد واسطے کوئی بھی نہیں دے دا جے کوئی دے دے نا گھر جا کے چڑکاں کھا لے دا ساڈا یہ ایمان ہے او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گھر جا کے پھر پتہ دیکھنے اچھا پکیاں میرے کو نہیں کھانی ہے سارے پیسے مولوی نو دے آئے ہیں کوئی بچا کے سبزی بھی تے لے آویں صحابہ دی عظمت دے کیا کہنے نہیں کوئی چادر چھڈی نہیں کھان واسطے کی جو تے دانا چھڈیا نہیں کوئی میرے پیغمبر دے صحابی نے کوئی گھر اندر سوئی چھڈی ایک دیوار تے ہاتھ مار دے کسے پوچھا ابو بکر تو کی لب آندا میں نا کپڑے نوں ٹانکے لان والی ایک سوئی ایتھے ٹنگی سی او مل جائے محمد رسول اللہ دی خدمت تو پیش کر وا صدیق تیری عظمت دے کیا کہنے تاں ابو بکر صدیق سارے صحابہ نالو اول نمبر تے جنت اندر جان اندر پوری اس امت تو اول نمبر تے نے اللہ پاک نے پیارے صدیق نو اینی عظمتاں تے شاناں عطا فرمایا ابو بکر صدیق نے ایڑی رکھے نا ایک کالا سپ ڈنگ مار گیا اج وی کہ سپ ڈنگ مار دے نے پر زہر اثر نہیں کردی زہر ادو بھی نہیں سی اثر کیتی ادو زہر نے اثر نہیں سی کیتا
بالکل زہر نہیں سی چڑھی، صرف تکلیف معمولی جو ہوئی سی، اینی کو تکلیف ہوئی ہے جویں آپاں نوں کوئی چیز لڑ جائے تکلیف برداشت نہیں ہوندی، یا تے جا کے آپاں ٹیکا لوا لئیدا تے یا پھر انہوں دم کروا لئیدا۔ میرے صدیق نو تکلیف ہوئی نہ دیر نہیں چڑھی، پیغمبر دے اچے رنج ابو بکر صدیق دی گود اندر، واہ پیاریا سونیا صدیق ابو بکر تیری عظمت دے کیا کہنے، کوئی روئے تے ہوندے آنسو ماں دی گود اندر، کوئی بچہ روئے تے ہوندے آنسو باپ دی گود اندر، چاچے تائے دی گود اندر، کوئی روئے تے ہوندے آنسو مسجد اندر گر جان مسلے تے، تیرے آنسو رویاں گرے نے تے پیغمبر دے چہرے تے۔ اللہ دے پیغمبر بیدار ہو گئے، آپ فرماندے نے اے پیارے صدیق کی گل نے فرمایا سونیا کوئی موزی چیز ڈنگ مار گئی ہے، لکھن والے نے بات لکھی ایک کئی سالاں تو سپ ایتھے بیٹھا تے سراغ کردا سی، انہیں سراغ کیوں کیتے؟ آندا کسے نہ کسے سراغ تھانی میں اس پیغمبر دا دیدار کر لوا دا۔ سبحان اللہ، انہیں دسن واسطے نہیں اتھے بیٹھا سی، یہ تو انہیں ایک راہ بنایا ہے۔ آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چہرے پننوار دا دیدار کرن لے ابو بکر نے اپنا قدم اٹھایا، سب باہر آیا، انج کر کے بیٹھ گیا، مصطفیٰ دا چہرہ تک تک کے رج کے واپس چلا گیا۔ میرے پیغمبر نے لواب لا دیتا ہے، انج لگدا ہے جویں کتے چیز نے دسیا ہی نہیں دا۔ اس ابو بکر نو اللہ نے شفا عطا کر دیتیاں، ابو بکر نال جا رہے نے، ہجرت کر کے جا رہے نے، ایک تاج نامی جگہ تے پہنچے، مدینے تو دور ہے، رات دا وقت ہے، بعد دفعہ اندھیری رات ہوئے، بندہ رستے تو واقع بھی ہوئے تے بھول جاندا ہے، اے رستے تو اکھڑ گئے، اللہ دے پیغمبر رک گئے، نال جناب صدیق نے رک گئے، آپ فرماندے نے یار ایتھوں رستہ کسی نے پوچھئے، ایتھوں دا ایک رہائشی بندہ لنگن لگا، انہاں پوچھ لیا، ابو بکر فرماندے یار اسی مدینے جانا چاہنے ہاں، اے حدیث مسند احمد دی جیڑی میں تانوں سنا رہا، اے بندہ کہن لگا حضرت آ رستہ شارٹ کٹے تسی چلے جاؤ، پر اس رستے اندر خطرہ بھی ہے، دو ڈاکو رہندے نے۔ میرے پیغمبر فرماندے یار کوئی گل نہیں، جدوں نال ملاقات ہوئے دی تے پھر ویکھی جائے دی، سفر شروع کر دیتا، تھوڑا جا کے گیا تے دوویں ڈاکو سامنے آ گئے، جس ویلے دوویں ڈاکو سامنے آئے، آمینہ دے لال نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں نو دعوت دیتی، دین دی، انہاں نو کلمہ پیش کیتا، اسلام اندر داخل ہو جاؤ، تے دوواں نے رات دے وقت کلمہ پڑھ لیا، اسی ٹائم دارا اسلام اندر داخل ہو گئے نے۔ سبحان اللہ، اللہ پاک مدد کرن تے آئے تے رات دے وقت بھی عرش والا رحمتاں کر دیندا ہے، غالب مکاپاں بکائیے ہونا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سوال کیتا گیا، اللہ دے پیغمبر جی تے دسو نا لوگاں دے وچوں تانوں عزیز کون ہے، سب نالوں زیادہ محبت کندے نال ہے؟ آپ فرماندے نے عائشہ دے نال ہے رضی اللہ تعالی عنہا۔ کر سوال کرنے والا بڑا سیانا انہیں گل نخیڑ دیتی، آندا سونیا نبیا میں عورتاں دا نہیں پوچھیا، میں تے مرداں جو پوچھا سب نالوں زیادہ محبت کندے نالے؟ میرے آقا فرماندے ابو بکر صدیق نالے رضی اللہ تعالیٰ عنہ۔ پھر سوال کردا ہے سوال کرنے والا سائل، آندا اللہ دے نبی جو اس دے بعد کندے نال تانوں محبت ہے؟ فرمایا عمر دے نال رضی اللہ تعالیٰ عنہ۔ سوال کرنے والے پھر کہتا آپ نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا نام لیا، پھر سوال کیتا آپ نے حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا نام لیا۔ میں صدقے جاواں صدیق دی صداقت، میں یہ بات دسی ہے کہ حضرت صدیق دا اللہ نے کیویں دفاع کیتا ہے۔ ایک دفعہ نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے تے ایک گرجے کو گزرن لگے، عیسائیاں دا پو پادری کھڑا ہے تے وعد کر رہا، پتہ کی آندا ہے؟ آندا لوگو اے مسلماناں دا نبی کہہ رہا ہے اللہ پاک غریب ہو گئے نے، لیاؤ اللہ نو مال دیں گے، اللہ غریب ہو گیا تے اللہ نو مال دئیے۔
अबू बकर सिद्दीक गुजरन डे ते गल सुन लई, मजमा चीरदे होए इन्हां दे पो पा दित्ते, रख ते एक थप्पड़ मारिया ते एक बंदे उठ पे अबू बकर नूं फड़ के कुट गए ते इन्हां दा इमाम बोले आंदा रुक जाओ, इनू मारना नहीं दा, इहदा जिहड़ा पैगंबर है ना वो बड़ा हक ते सच ते फैसले करने वाला, आप उहदे कोल जाने आ, उहदी अदालत चो फैसला करावांगे। ये टुर पे 6-7 बंदे जाके फैसला कराया ते अबू बकर सिद्दीक नूं मेरे पैगंबर तलब फरमा लिया, आंदे जी असीं इन्ने बंदे आए हां, असीं इस बात की गवाही देने आ कि तुहाडे सहाबी ने साडे मौलवी नूं थप्पड़ मार दिता है, लिहाजा साडी अदालत सच्ची ते सुच्ची सानू बदला दिओ, असीं थप्पड़ दा बदला थप्पड़ लेना चाहते हैं। मेरे पैगंबर फरमाया सिद्दीक वजह की फरमाया, सोने ने अल्लाह दी शान अंदर गुस्ताखी की, मैं नहीं रह सके, मैं थप्पड़ मार दिता, मैं थप्पड़ मारिया ते मेरे पैगंबर फरमांदे वो आंदे जी ना जी इन्हें तो गुस्ताखी की नहीं, बदल गया उस टाइम मौकफ बदल लिया ना, जो ना मौका बदलिया मेरे पैगंबर फरमाया प्यारे सिद्दीक या ते गवाह पेश कर या थप्पड़ खान वास्ते तैयार हो जा। अबू बकर थप्पड़ खान वास्ते तैयार, फरमाया सोने गवाह जो कोई है ही नहीं सी, मेरी गवाही कौन देता। सुबहान अल्लाह, अल्लाह ने मदद की थी। अल्लाह पता क्यों मदद की, फरमाया अल्लाह दुल जलाल कद समी अल्लाहु कौलल्लज़ीन क़ालू इन्नल्लाह फ़कीरु व नहनु अग़निया सनक्तुबु मा क़ालू व क़तलहुमुल अंबिया बिग़ैरिल हक़। मेरे पैगंबर जी सिद्दीक जेरी गल कीती दी गल सच्ची है, पादरी तुहाडे कोल साई आए खले झूठे ने, अल्लाह ने दिफा किया मेरे वीरो। ते जो अल्लाह के पैगंबर की मौजूदगी अंदर प्यारे सिद्दीक ने कई नमाज़ां पढ़ाइया, 17 नमाज़ां पढ़ाइया। आज जरा इख्तिलाफ खिलाफत दा कि अली दा पहला नंबर ते अबू बकर दा नहीं होना चाहिए, ये भी आप मुकाइए। आका के मुसल्ले पर सिद्दीक को जब खड़े देखा, आका के मुसल्ले पर सिद्दीक को जब खड़े देखा, पीछे उमर को खड़े देखा, पीछे उस्मान को खड़े देखा, पीछे अली को खड़े देखा। हैदर ने भी ये तस्लीम किया, हैदर ने भी ये तस्लीम किया, है पहला पहला नंबर सिद्दीक अकबर का। व आखिरु दावानिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।